میں گھر کہیں دا تڑیندا نہیں، جو گھر دا خوف رہندا ہے۔ میں گھر کہیں دا تڑیندا نہیں، جو گھر دا خوف رہندا ہے۔ دعا منگ کے دعاواں دے اثر دا خوف رہندا ہے۔ ندیم اللہ دے دتے تے شکر لکھاں کریندے ہن۔ میں حق کہیں دا مریندا نہیں، قبر دا خوف رہندا ہے۔ واہ واہ۔ رہندا ہے۔ اور بس اتنے کُ وقت نال میری حاضری قبول فرماؤ۔ بڑی مہربانی، بڑے ذوق نال سماعت کی۔ ہاں بھائی، ہیبت دی اک کسے پاسے نہ سن لئی اے۔ میں ہٹدا پیا سی تے مڑ فرمائش آ گئی اے بھئی ہیبت نمبردار صاحب دی۔ بھائی جان، گزارش اے نظم واسطے کہ دور حاضر دے وچ نا پروفیشنل دور نے آ کے ساڈیاں کجھ ثقافتاں اج توں 50 سال پہلے جیہڑیاں ہن نا جی، حاضر دور دے پروفیشنل دور نے ساتھوں کھوہ لئیاں۔ میرے نال توجہ کرنی اے بھائی وارث، میں او ثقافتاں یاد دیواونیاں چاہنا جیہڑیاں کجھ دن پہلے تساں ویکھیاں، ساتھوں چھوٹیاں نہیں ویکھیاں۔ میری اس نظم دا ناں اے جناب بھائی ہیبت صاحب، تہاڈی نذر اے، تہاڈے حکم تے۔ میری اس نظم دا ناں اے جی برکت۔ واہ واہ۔ او ویلا سچ دا ویلا ہا، جداں منہ دے بول اچ برکت ہائی۔ واہ واہ۔ او ویلا سچ دا ویلا ہائی، جداں منہ دے بول اچ برکت ہائی۔ ہائی کی کہ اداں گیس تے بجلی ہوندی نہ، وٹ تیل تے ڈیوا۔ اداں گیس تے بجلی ہوندی نہ، وٹ تیل تے ڈیوا بلدا ہا، وٹ تیل تے ڈیوا بلدا ہا۔ مچ لگدے ہن وچ چھپری دے، بندے موڈھا جوڑ کے باہندے ہن، ہک بئے دا گھاٹا ساہندے ہن، ہک بئے دا انس کریندے ہن، ہک بلدی ڈھیر سکیندے ہن۔ ہک بلدی ڈھیر سکیندے ہن۔ بندیاں دا قائم ایمان ہائی، پیندا برکت رب رحمان ہائی۔ نہ حق کھاندے ناہن بھراواں دا، ہائی ہوندا اثر دعاواں دا، اداں منہ دے بول اچ برکت ہائی۔ اور میں اک دوہڑا صرف، نظم بہت لمبی اے، لیکن میں اینوں مختصر، صرف بھائی ہوراں دا حکم دی تعمیل ہو گئی تے ہک دوہڑے دی نال آئی نانو کہ انجے ہوئیاں کاتب زندگی دے، جیویں لکھیا ہا تلقین اچ۔ انجے ہوئیاں کاتب زندگی دے، جیویں لکھیا ہا تلقین اچ۔ سارے سکھ دفنی گئے زندگی دے، مویاں وارثاں دی تدفین اچ۔ ہری سیت ندیم تاں ڈھل نہ پئی، انج رل گئے بھرم زمین اچ۔ جو جنہاں باہیں دا زور میں آپ ہم، اوہے ہتھ آ پئے گلوین اچ۔ بڑی مہربانی۔